اپنا پنڈ ویکھن نوں دل کردا پچھلا؟ کردا تو ہے۔ اچھا۔ ڈر وی لگا بابا، کدے اوس گئے۔ اوتھے نہ رکھ لین تہانوں۔ گلی گلی اپنے گھر ٹر جانا۔ اچھا جی۔ بھاویں اکھاں بند تاں وی لبھ لوگے؟ ہیں؟ بھاویں اوتھے جا اکھاں بند تاں وی لبھ لوگے کیہڑا گھر، کیہڑی گلی؟ ہاں۔ اچھا جی۔ پکی گلیاں جی، وچکار باہنی سی تے لبھ لاں گا میں۔ السلام علیکم سجنو تے مترو، کی حال چال ہے جناب؟ اور جناب، کسے اک بھائی نے سانوں کمنٹ کیتا سی کہ روکھیاں دی ویڈیو بناؤ۔ تے اسیں ہن روکھے والے پاسے نوں جا رہے آں۔ روکھے پنڈ تہانوں نظر آؤندا، ڈیرے نیں، پہلے گھر آئے نیں۔ تے ہن اسیں آہستہ آہستہ جا رہے آں روکھے پنڈ دے وچ۔ دیکھنے آں جا کے کوئی بابا پرانا تے ویکھو سانوں لبھدا تے انشاءاللہ اسیں اج روکھے دی جیہڑی ہے نا، روکھے پنڈ وی وکھاواں گے تے گل بات وی بابا کول لبھ گیا تے انشاءاللہ وکھاواں گے۔ سامنے روکھے پنڈ نظر آ رہیا، تہانوں زوم کر کے وکھا دیندے تھوڑا جیہا۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک جی؟ شکر، شکر ہے بابا۔ اچھا بابا جی، تہاڈا نام کی ہے؟ ناں تاں اللہ دا، میرا ناں جیونا۔ جیونا۔ اچھا بابا جی، تہاڈی ذات کی ہے؟ گجر۔ گجر۔ تے بزرگو، تہاڈا والد صاحب دا نام کی؟ جلال دین۔ جلال دین۔ تے دادے دا نام وی آندا تہانوں؟ سجادہ۔ سجادہ۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے بابا جی، آہ پنڈ جتھے بیٹھے آں آپاں ایس ٹائم، ایہہ پنڈ دا ناں کی ہے؟ روکھے، روکھے۔ روکھے۔ تے ایہدی تحصیل؟ نوشہرہ ویرکاں۔ اور ضلع؟ گوجرانوالہ۔ ضلع گوجرانوالہ۔ اچھا بابا جی، ایہدے لاگے لاگے پنڈ پُنڈ دو چار ناں آؤندے تہانوں پنڈ لاگے لاگے؟ ببر۔ ہاں جی۔ جاگو والا۔ دھوندیاں والا۔ دھوندیاں والا۔ ہاں۔ اڑتالی، جنواں دی۔ اچھا بابا جی، جتھے آپاں بیٹھے آں، ایتھے برادری کیہڑی کیہڑی آ ایس پنڈ چ؟ ارائیں برادری ہے تے گجر برادری اور نکی موٹی گھمن، لوہار، موچی۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ ہاں۔ اچھا، ایہہ تاں ہو گیا ایتھوں دا جی۔ تے بابا جی، دوسرا تسیں مینوں ایہہ دسو کہ تہاڈی عمر ایس ٹائم کنی آ، 47 دے ویلے کنی سی؟ عمر میری؟ ہاں جی، تہاڈی۔ پاکستان نوں ویکھ لو کنے سال ہو گئے۔ 75، 76 سال ہو گئے تقریباً۔ ایہہ جدوں واقعہ ہویا پارٹیشن دا، ونڈ ٹوک ہوئی، اودوں کنی سی عمر؟ اودوں میں 13 سال۔ 13 سال۔ اچھا، اچھا، اچھا۔ تہاڈا پچھلا پنڈ بابا جی کیہڑا سی؟ کیتھل شہر۔ فیر دسیا جی۔ کیتھل شہر۔ کیتھل شہر چ سی؟ ہاں۔ شہر دے وچ رہندے سو؟ شہر دے وچ رہندے، اٹھ دروازے ساڈے شہر دے۔ اچھا۔ کوہ، کوہ چ دروازہ، گیٹ لگیا، فیر اگے کوہ، فیر گیٹ لگا، چکی گھیرے گول۔ اچھا، اچھا۔ اوتھے تسیں شہر چ رہندے ہو، کوئی شہر دے وچ محلہ ہوئے گا، فیر شہراں دے وچ ہوندے نا محلے مُحلے یا کوئی مشہور، کتھے جگہ، اوتھے شہر دے وچ کیہڑی جگہ تے رہندے ہو؟ چنانے والا دروازہ۔ چنانے والا دروازہ؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ سدھا انج تک۔ صحیح ہے۔ تے تہاڈی تحصیل اوتھے کیہڑی سی؟ تحصیل ساڈی کیتھل سی۔ تہاڈا شہر اوہی سی جیہڑا، اوہی تحصیل سی؟ اوہی، اوہی سی۔ اچھا، اچھا۔ تے ضلع اپنا اوتھے کیہڑا سی؟ کرنال۔ ضلع کرنال۔ ضلع کرنال۔ اچھا، تے اوتھے لاگے لاگے پنڈ کوئی کیہڑے تہانوں لگدے آ؟ اوتھے؟ ہاں جی۔ ایہہ گمتھڑا، ہاں۔ بھائی پھیرو والا پھول، ہاں، رانا۔ ہاں، ہاں۔ ایہہ اوتھوں دے رہن والے آ؟ ہاں۔ پھول نگر کے؟ ہاں۔ جیہڑے اوہ رانا ہے اوتھوں دا؟ ہاں، ساڈے کول سی، زمین جونی چک ہے۔ اچھا، اچھا، بالکل لاگے۔ سیم the پنڈ۔ ہاں۔ ایہہ اینی کو دور سا۔ اچھا، اچھا، اچھا۔ تے اور اچھا، تے تہاڈے لاگے ہور اوس شہر دے نال نال کوئی پنڈ پُنڈ لگدے ہون؟ کھیڑی۔ ہاں جی۔ مصطفیٰ پور۔ ہاں۔ ہاں۔ ہاں، ہاں۔ تے چندوانا۔ ہاں۔ اس طرح دے پنڈ ساڈے چار چفیرے۔ چندانا۔ ہاں۔ ہاں۔ صحیح۔ اچھا بابا جی، تہانوں ڈاکخانہ کوئی وغیرہ ہے تہاڈے محلے چ؟ لاگے لاگے ڈاکخانہ کیہڑا لگدا ہے تہانوں؟ ایتھے؟ اوتھے، اوتھوں دی گل آپاں کرنی ہن ساری۔ ایہہ اوتھے ڈاک نہیں ہے مینوں۔ اچھا، پر پیلیاں ہے سن تہاڈیاں کہ نہیں؟ نہیں، اوہ پیلیاں ساڈی۔ ہاں، اوتھے؟ تھی، تھی۔ کنیاں پیلیاں تہاڈیاں؟ ساڈی سی 200 کلے سی۔ 200 کلہ سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ آیا کوئی نہیں۔ اوتھے تسیں کی کردے ہوندے؟ پڑھدے ہو سکول؟ ہیں؟ سکول پڑھدے ہو تے کی کردے رہے؟ نہیں، مال چاردا ساں۔ مال چاردے ہو۔ ہاں۔ تے تہاڈے محلے چ بابا جی اوتھے مسجداں، کوئی گردوارے اوتھے ہے سن؟ گردوارے وی تھے باہر شہروں۔ ہاں، نہیں، تہاڈے جتھے تہاڈی رہائش سی نا، تہاڈا اپنا گھر سی اوتھے، ہاں۔ اوہدے لاگے جیویں اپنے ایتھے ہن مسجداں نیں، محلے چ وی ہوندیاں مسجداں، انج کوئی گردوارہ لاگے، کوئی مسجد؟ نہیں، مسجد اٹھویں سی۔ ہاں۔ تے تہاڈے گوانڈھی گونڈھیاں اوتھے کون، کیہڑی کیہڑی رہندی سی برادریاں؟ ماڑی۔ برادریاں اوتھے کیہڑی کیہڑیاں تہاڈے کول؟ مالی، مالی۔ ایہہ کنہاں دی ذات اے؟ خبرے۔ سکھاں دی ہونی۔ جیہنوں اسیں مالی آکھ سکدے آں۔ جیہنوں اسیں رائی آں، ہاں۔ اچھا، اچھا۔ ہور؟ کھتری۔ اچھا، کھتری سکھ کہ؟ باہمن، باہمن۔ ہاں، ہاں۔ کھتری۔ اچھا۔ بڑے بڑے موٹے۔ ہاں، ہاں۔ ہاں۔ پجدے کوٹھیاں والا۔ صحیح اے۔ ہاں۔ تے کوئی ہور، اس توں علاوہ ہور کیہڑے کیہڑے گھر سن؟ کوئی تہاڈا یار بیلی ہووے، کوئی تہاڈا مجھاں چراندا ہووے؟ نہیں، مسیں اوہ دور کا یار کوئی نہیں بنیا۔ اسیں، ایہدا منڈے دا پیو سی۔ اچھا، اچھا۔ اسیں کوئی 19 کو منڈے تھے، ہاں، ہاں، اکو ہان دے۔ ہاں، ہاں۔ تے اوہ ڈنگر ڈونگر چراندے دا، کوڈی کوڈی کھیڈنی، گھلنا گھلنا منڈیاں۔ ہاں، ہاں۔ بس ایہہ کم کردے سی، ہور بینی بڈھی کا نہیں پتا۔ اچھا، اچھا۔ تے اوتھے تہاڈے محلے وچ تسیں دسیا نہیں، کوئی مسجد لاگے ہے سی کوئی مسجد تہاڈی؟ نماز پڑھن دی؟ مسجد بنا ساڈے تے اینی دور سی، جیویں پنڈوں پراں جا کے۔ 8-10 پیلیاں؟ ہاں۔ اوتھے نماز پڑھن جاندے او؟ اوتھے ہی نماز۔ تے کوئی گردوارہ، کوئی ہندوآں دا جیہڑا ہوندا اے؟ گردوارہ باہر سی شہروں۔ مندر وی ہے سی کوئی؟ ہاں؟ ہندوآں دا؟ مندر وی سی۔ دور سی؟ ہاں، دور سی، اوتھے ای۔ اچھا۔ چھپڑ کپا۔ ہاں، ہاں۔ چھپڑ پا، پپڑ۔ ہاں، ہاں، ہاں۔ بھونرکے۔ اچھا۔ اوتھے کھڈونے، مٹھیائی، پیسے اوتھے دھر کے آؤندے سن۔ اسیں مال چ لے کے آؤنا تے بابا جی، اچی تھوڑا بولو ذرا، میرے طرح گڑک کے بولو ذرا، پتا لگے بابا فل فٹ اے۔ مال لے کے آنا نا ساں۔ ہاں جی۔ اساں بھج کے جانا، جیویں بکری جاندیاں نیں ککریاں کی، ہاں، ہاں۔ پھلیاں پا۔ ہاں، ہاں۔ تے اوہ اسیں چک لینا لڈو، کھڈونے کھنڈ دے۔ اچھا۔ اوہ طوطے بنے۔ ہاں، ہاں۔ تے اوہ اسیں چک لیندے ساں، پیسے وی چک لیندے ساں۔ ہاں، ہاں۔ کوئی 4 روپئے، کوئی 10 روپئے۔ اچھا، تسیں پڑھے کوئی نہیں بابا جی بالکل؟ پڑھنا، سکول اک دن وی گئے؟ تہاڈے گھراں لاگے سکول ہے سی کوئی؟ لاگے سکول کیہڑا سی؟ سکول باہر سی۔ کی سی سکول دا ناں؟ ہائی سی؟ ہائی وی، ہائی۔ 5 تک سی، 10 تک؟ ہائی سکول تھا۔ 10 تک سی؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے باہر تسیں پیلیاں چ کی مجھاں چاردے ہوندے او؟ مجھاں۔ تہاڈے نال کوئی اوتھوں دا سکھ کوئی مجھاں چاردا ہوئے، کوئی ہور یار بیلی ہوندے، جیویں ایتھے ساہی سوہی ہے ای نے واقف؟ اوتھے تہاڈے کوئی سکھ، ہندو، کوئی تہاڈا واقف، کوئی تہاڈی عمر دا بیلی، کوئی یاد ہوئے نا؟ مر کھپ کے ساڈے وی مطلب۔ مر تے اساں وی جانا اک دن، اونج ہے سن کوئی ناں کسے دا یاد؟ تھے جو بیلی، ہن بھل گئے اوہناں نوں۔ کسے دا کوئی ذہن تے پار پاؤ۔ ہاں؟ کوئی یاد کرو، کوئی ناں یاد ہوئے تہانوں۔ ایہہ گونگا، گونگا ہوندا سی جٹ۔ اچھا۔ ہاں؟ اوہ مسلمان ہونا کوئی؟ نہیں، ہندو سی جٹ۔ اچھا، ہندو۔ ہندو جٹ۔ سکھ ہوئے گا، سکھ۔ اک ضلع دار تھا منڈا۔ اچھا، اچھا۔ چوٹا رکھ رکھدا۔ اچھا۔ اوپر، اوہ وی جٹ تھا۔ صحیح۔ ہاں۔ تے تہاڈے نال مال نہیں کوئی چاردا ہوندا، جیویں ایتھے جٹ؟ اوہ آپاں اپنی پیلیاں، آپاں اپنے فیور مال لے جاندے۔ آپاں اپنی۔ زمین کھلی ہوندی، خالی پئی؟ خالی۔ اچھا، اچھا، انج ای پئی سی اجاڑ تے اوتھے چاردے رہنا باہر نوں جا کے۔ اجاڑ۔ اچھا، اچھا۔ 100 کلہ ساڈا وگدا سی، 100 کلہ۔ ہاں، ہاں۔ ویہلا ای کھڑیا سی۔ اچھا، اچھا۔ صحیح اے۔ تے اوتھے کوئی میلہ، کوئی مشہور کوئی واقعہ؟ ہاں۔ اوتھوں دا کوئی میلے مولے لگدے ہون لاگے، کوئی دربار، کوئی مشہور کوئی شے ہے سی، کوئی دسو سانوں۔ میلہ۔ اوتھوں دا کوئی بدمعاش، کوئی کبڈر، کوئی ایویں دی کوئی۔ ہاں؟ کوئی کبڈی کھیڈن والا کوئی مشہور ہووے، کوئی بانہہ پھڑن والا اوتھے کوئی مشہور ہووے تہاڈے لاگے، کوئی ایویں دے شوق شوق اودوں بڑے ہوندے نا بابیاں نوں۔ کوئی ڈکیت۔ کوئی ہووے، بھاویں کوئی چور ڈکیت کوئی مشہور ہووے۔ چور تھے۔ اچھا۔ ہاں۔ تے چوریاں کراندے۔ ہاں۔ لوگ۔ ڈوگر وی تھے، راجپوت وی تھے، گجر وی تھے، یہی چوریاں کراندے۔ اچھا، تے کوئی دربار دربور ہے سی اوتھے؟ دربار شربار ہے سی کوئی، جیویں ایدھر دربار نیں مسلماناں دے، کوئی شاہواں دے کوئی دربار ہے سی، دربار جتھے میلہ لگدا ہووے اودوں؟ اوہ دوسرے پنڈ لگدا سی، پیوا۔ اچھا۔ پیوا میلہ لگدا۔ جاندے ہوندے او ویکھن؟ نہیں، اسیں نہیں کدے گئے۔ اچھا۔ بڑے جاندے سن۔ اچھا، اچھا، اچھا۔ تہاڈے لاگے لاگے کوئی نہیں سی ہور کوئی؟ نہ۔ تہاڈیاں اوہدے واہی ووہی کی کردے او تسیں، کی بیجدے او جو تہاڈی پیلی جیہڑی 200 کلہ توں زیادہ؟ چنے، سرھوں۔ ہاں۔ تے وچ دانے کنک دے رلا دینے، بارانی علاقہ سی۔ تے تسیں پیلیاں اپنیاں ساریاں آپی واہندے او، کوئی سکھ سُکھ جیویں ایتھے نال رکھیا کوئی تہاڈی پیلی واہندا سی، ہور کوئی نال تہاڈے کم کردا اے کوئی؟ اپنے گزارے مطابق واہندے سی، مال ای چگدے سن، 100 100 مجھ۔ باقی انج ای پئیاں خالی؟ 100 100 مجھ چگدی سی۔ اچھا، اچھا، اچھا۔ دانا منڈی وی سی ساڈے۔ ٹیشن وی تھا گڈی کا۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے بابا جی، تہاڈا گھر اوتھے کچا سی کہ پکا سی، کیویں دا سی؟ پکے سن۔ فل کیہڑی اٹ لگی سی؟ چھوٹی چھوٹی اٹ ہوندی جیہڑی اوہ؟ نہیں، موٹی سی۔ موٹیاں اٹاں لگیاں۔ اچھا، اچھا۔ تے تہاڈا گھر گھر شاید اجے ہووے؟ ہاں؟ تہاڈا گھر شاید اجے ہووے۔ پکا سی؟ پکا سی۔ چوبارا سی، سنگل سی، کنے کوٹھے، سارا کجھ؟ چوبارا کوئی نہیں سی۔ اچھا۔ چوبارا اک گھر کا تھا، ہاں۔ ساڈے چاچے کا۔ اوہ اتے چوبارا پیا سی۔ تے تیرے چاچے دا ناں کی سی؟ لاگے سی تہاڈے، لاگے گھر سی اوہدا؟ برکت۔ تہاڈے لاگے سی، میں کیہا اوسے پنڈ چ؟ ہاں، ہاں، اوسے پنڈ۔ اچھا، برکت سی اوہدا ناں؟ ہاں، برکت۔ تے اچھا، ادو دو بھرا سن اوہ۔ اچھا، اچھا، اوہناں دا چوبارا۔ ہاں۔ اچھا، اوہناں دا پکا ای ہونا فیر چوبارے اوہ پکے۔ ایہناں دا گھر بیٹھک پئی سی، چھیائی کہندے ساڈے کول، چھیائی۔ ہاں، ہاں، ہاں۔ ایتھے ڈیرے بناؤندے نیں نا، کہندے۔ ہاں جی، ہاں جی۔ ان کے گھر کے علاوہ بڑی اینی اینی اچی گلی توں تے اتے نمی لینٹر پڑے تے اوہ چھیائی سی اگے برانڈا۔ اچھا بابا جی، تے فیر آہ جیہڑا جدوں واقعہ ہویا 1947 والا، ونڈ ونڈ ہوئی اے، ایہہ تہانوں پہلاں پتہ لگ گیا یا ٹائم تے ٹائم ای لگا پتہ؟ اسیں تے مندے نہیں ساں۔ اچھا۔ تے ایہہ کھتری آہندے سن، تہاڈا ایتھے کجھ نہیں رہیا۔ اچھا۔ ساڈے وڈے آہندے، ساڈا کجھ نہیں، اسیں چھوڑو جمن بھوں۔ ہاں، ہاں، ہاں۔ نہیں چلدی نہیں، تسیں غصہ کردے او۔ اوہ کھتری بڑے نیویں تے۔ اوہ چپڑن لگ پیندے تہانوں اتوں۔ ہاں، فیر بولی بڑی مٹھی بولنی۔ نہیں، تسیں چودھری غصہ کردے او، تسیں پاگل بننا تہاڈا۔ اچھا، کوئی تہاڈے لاگے اوہ کھتری کھتری دیاں دکاناں جیویں ہوندیاں، جیویں ایتھے ادھار لیندے، تسیں ادھار ادھور کسے دکان توں لیندے ہوندے او اوتھے؟ ادھار؟ کھتریاں دکاناں آہندے بڑیاں ہوندیاں اودھر۔ ایدھر وی بڑیاں کھتریاں دیاں۔ کھتریاں کی دکاناں وی سودا وی نیواں تے دودھ وی وکدا نیواں وچ۔ کوئی ناں نوں کسے دا دسو، کیہڑے کھتری دی دکان جتھے تسیں دودھ دیندے او یا کوئی یاد ہووے؟ کھتری اک لالا رادھا، رادھا۔ رادھا کھتری سی؟ ہاں۔ اوہدی دکان سی؟ دکان۔ کاہدی سی دکان؟ ایہہ دودھ دہیں دی۔ اچھا، اچھا، دودھ دہیں۔ تسیں اوہنوں دودھ دیندے او مجھاں دا؟ ہاں، ہاں۔ اوہ وی انج ای لین جاندے کہ آپ دکان تے دے کے جاندے او؟ جا کے دکان پہ دیندے۔ اچھا، اچھا۔ میں کیہا جیویں ہن دودھی آؤندے نیں، آپ لے کے جاندے۔ نہیں، نہیں، اوہ دکان پہ دیندے، لوی سی۔ ہاں، ہاں، ہاں۔ تے اک پھرتی بانیا تھا۔ عینکاں لا کے رکھدا۔ کی؟ پھرتی۔ پھرتی بانیا سی؟ بانیا سی۔ اچھا، اچھا، ہندو؟ ہاں۔ ہندو بانیے ہن۔ ہاں۔ اچھا، اچھا۔ تے اوہناں دی وی دکاناں سن؟ ہاں۔ مارکیٹ ہونی؟ ہاں۔ اچھا، اچھا۔ ساڈے شہر میں عیسائی بڑے تھے۔ اچھا۔ اوہ ڈیرہ غازی خان چلے گئے، کوئی خانے والے بیٹھے ہیں۔ ہاں، ہاں۔ اچھا، تے تسیں اگے گل جیہڑی کرن ڈئے سو کہ اوتھے فیر تہانوں پتہ لگ گیا، لیکن تسیں کیہا وی نہیں، نہیں، ایویں جھوٹ ماردے، نہیں جانا نہیں۔ جیہڑے کتا بھونکے نا وی، ہاں۔ جو رلے ملے بیٹھے تے ہندوآں ما گھر تے ساڈے۔ ہاں، ہاں۔ فیر اسیں آلے دوالے ہندوآں دے گھر واہوا سن؟ ہاں، سکھاں دے وی، مسلماناں دے وی، مکس۔ ہاں، اسیں فیر اوہ چھڈ کے مکان وچوں اسیں عیسائیاں ول چلے گئے۔ عیسائی وی بڑے دلیر سی، بڑا کٹھے سی، واہوا چک کے ترولے۔ ہاں، ہاں۔ نہیں، تہانوں جیہڑا اوہ گل اگے کرن ڈئے ساں آپاں کہ اوہ تہانوں وقت وقت پتہ لگا۔ اک کئی ہوندا نا کہ پہلاں سال سال وی پہلاں آ گئے ہن کئی گھر جیہڑے کوئی 6 مہینے پہلاں جنہاں نوں پتہ، جنہاں دے فوجی فوجی، تہانوں کوئی پتہ؟ ٹائم کی ٹائم، مجھاں چھڈ دتیاں، جواراں کھڑیاں بے بہا۔ اچھا۔ تے اسیں مگر نوں گئے، ٹوکے سوٹے نوں لا رکھے تے بلماں۔ ہاں، ہاں۔ تے اسیں مار نہیں۔ اچھا، ایہہ جدوں پتہ لگا تہانوں تے فیر تسیں اوہ مجھاں اس ٹائم کنیاں تہاڈے کول؟ مجھاں تھی 25 25، 20 20، 30 30۔ حویلی سی بنائی لے تے اوہناں واسطے؟ حویلیاں بنائیاں۔ اوتھے بجھیاں؟ ہاں۔ بجھی رہن دتیاں؟ باڑا، باڑا۔ اچھا، باڑا بنایا۔ ہاں، لکڑ دی، ہاں۔ اوہ ڈھو دینا۔ ہاں۔ ہاں۔ تے اوہ کھول دینا۔ جدوں تسیں نکلے فیر کوئی حملہ حملہ ہویا تہاڈے تے اوتھے، یا کی مسئلہ کیویں بنیا؟ کس کو ٹائم سی جدوں نکلے تسیں اودوں ایدھر واسطے؟ اوہدے سانوں واقعہ دسو کیویں نکلے؟ گورکھے، گورکھے۔ ہاں جی۔ نکے نکے مندر، مندر۔ اک منٹ بابا جی۔ ایتھے چوکی۔ آہو، اوہ ساری نا ہن میں نہیں بولنا، تسیں بولی جانا، مینوں ساری دسو ہن ایہہ ساری گل۔ ہن اپنا سٹارٹ ہوئی صحیح گل کہ تسیں مینوں ایہہ ہن دسو کہ جدوں اوتھے تسیں نکلن لگے، ہاں۔ تسیں کلے گھر والے نکلے، یعنی تہاڈا گھر جنے تسیں ہو گئے پریوار اپنے گھر دے، خاندان دے، تسیں کلے نکلے یا ساری برادری اکٹھے ہو کے نکلے یا کیمپ کتھے لگا، کیویں نکلے سارے؟ مسلمان جنے تھے نا، ہاں جی۔ سارے اکٹھے نکل گئے۔ آہ جیہڑا نا رانا پھول، بھائی پھیرو بیٹھے۔ بھائی پھیرو بیٹھے۔ اس کے پنڈ کے گمسڑے میں جا کے اٹھا، نوی دا پنڈ۔ اوتھے جا کے کیمپ لگ گیا۔ نہیں، جدوں تسیں گھروں نکلن لگے او، ڈنڈے مار مار کے کڈھے۔ کون ماردا سی؟ کوئی تہاڈے حملہ ہویا، کوئی اوتھے کوئی گورکھے۔ اگ لائی ہوئی تہاڈے گھراں نوں یا کوئی؟ گورکھے، گورکھے۔ اوہ کون دی فوج؟ فوج۔ گورکھے سکھاں دی نواں۔ ہاں، نکے نکے مطلب اوہناں ڈنڈے مارنے بے درد تے۔ ہاں، ہاں۔ تے اگے لا لئیے۔ اوہناں توں علاوہ تہاڈے تے لاگے لاگے جیہڑے پنڈ پنڈ اوتھوں کوئی آندے ہون تہانوں لٹن واسطے، تہاڈیاں مجھاں مجھاں کھوہن واسطے؟ ساڈے اوہ جیہڑے لاگے لاگے پنڈ دے، اوہ جھاڑ دی ایہناں، مار دی لوکاں دا، نکے نکے، ساڈا پنڈ ای بچ رہیا۔ اچھا، لاگے کوئی واقعہ ایویں دا ہویا، کوئی کسے ماردے مسلمان مرے؟ ساڈے پنڈ چ تن واراں حملے کیتے نیں نا۔ تن دفعہ حملے کیتے اوہناں؟ تن واراں تے انھے ہو جاندے۔ بچ کیویں جاندے او؟ انھے ہو جاندے سن۔ تے ہاں، ہاں۔ سکھ ادھر وی گئے، اوہ وی رل گئے۔ ہاں، ہاں۔ ادھر ہندو وی، بئی ایہہ شہر توڑیے۔ اچھا۔ شہر نئیں ٹٹیا۔ تے جدوں تسی گھروں نکلے او، اپنے گھروں تالے مار کے نکلے یا کھلے چھڈ دتے یا کسے دے حوالے کیتا گھر؟ تالے تولے مارے سی۔ تالے مار، چابیاں نئیں دتیاں اوتھے کسے نوں بئی آن کے لے لاں گے تہاڈے کول، بئی اسیں واپس آنا تہانوں، ایہہ ہونی امید اودوں۔ چابیاں چوبیاں پتا نئیں کیہڑا گئی، کیہڑا نئیں گئی۔ اسیں تے اوتھے ڈنڈے مارے نا، کڈھے۔ تے گھروں ہور کی کی لیا فیر تساں نکلن لگیاں؟ کوئی شے نئیں لئی۔ پکی گل اے؟ پکی۔ اوتھے ای سارا کجھ چھڈ دتا؟ اوتھے ای۔ مجھاں کو لئی ہوئے؟ نہ۔ اوہ جیہڑے ہوندے ہن، اوہ گڈے جیہے، اوہ لکڑی دے؟ ہاں، گڈے آئے۔ گڈا لے کے آئے؟ دو ڈھگے۔ اچھا۔ ارے گڈا۔ ہاں۔ اوہ تے سامان وی کوئی لدیا ہوئے گا، کنک، کوئی مونجی، گیہوں وغیرہ؟ نہ، نہ، مونجی کوئی شے۔ سوہاڑیاں۔ ہاں۔ اوہ ٹکیاں جیہیاں جی نا آٹے دیاں۔ ہاں، ہاں۔ تے پنجیری۔ اچھا۔ اوہ تیل ما اوہ بنا کے رکھی سی۔ ہاں، ہاں۔ تے اوہ آہندے نا وی کھاواں گے۔ تے جتھے پکا قافلہ بہنا، ہاں جی۔ اوتھے اسیں ڈیرا لا لینا۔ اوتھے فیر کھانا، فیر ہندوآں سکھاں مطلب رل کے اوہ پانی ما زہر دے دینا۔ ہیں، بئی پین مرن۔ اچھا، تسی اوس ٹائم کی کرن ڈئے او جدوں نکلے باہر؟ مجھاں لے کے گئے سو؟ تہانوں تاں پتا لگا، تسی کی کر رہے او؟ اسیں مجھاں چوں چلدی بہہ گئے، لا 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 ہو گیا، تیری، میری۔ اوتھوں تسی فیر گھر نوں بھجے تسی؟ اسیں تاں اب چھڈ کے مکان اوس محلے آ گئے جتھے زور سی مسلماناں دا۔ بہتے مسلمان۔ مسلمان۔ اوہناں کول آ گئے۔ آ گئے۔ سارا کجھ چھڈ کے، اچھا۔ مگروں آئی فوج۔ اچھا۔ نکے نکے مندرے مندرے۔ ہاں، ہاں۔ پھنے پھنے نک والے۔ اوہ دے ڈنڈا، دے ڈنڈا، اوتھے کیمپ لگ گیا۔ کیمپاں کوئی گڈی وا آ گئے، کوئی نئیں آئے۔ کیمپ کتھے لگ گیا؟ گمشرے۔ تہاڈے شہر چ لگا سی کیمپ؟ آہ بھائی فیر۔ تے کنی کو دور سی اوتھوں؟ جیویں شہر آ سیم۔ شہر آ جیویں سیم، دسہرے والی۔ ہاں، دسہرے والی۔ یعنی 2-3 کلومیٹر۔ ہاں۔ ہاں، ہاں، 2-3 میل لا لو۔ ہاں۔ اچھا، اوتھے تسی آئے۔ تے جدوں تسی اوتھے آ رہے سو، تسی اپنا گھر آلا گھر ای آن کے اوتھے بہہ گئے یا ہور وی سن نال جدوں ادھر نوں آ رہے او کیمپ ول نوں؟ کیمپ ول نوں آئے۔ آہو، تے نال ساریاں مل کے ہور مسلماناں نال کیمپ؟ نہ، نہ، اوہ سارے اکٹھے ٹر پئے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ادھر نوں پیدل ای؟ ہندو اوتھے رہے، مسلمان ڈنڈے مار مار کے کڈھ دتے، کوئی شے نئیں ٹھائی ایمانداری نال۔ اچھا، کیمپ تک آن لگے، آن تک تہاڈے تے حملہ ہویا؟ ہیں؟ کیمپ تک جدوں تسی پہنچے اوتھوں گھروں نکل کے، ہاں، ساریاں نال، اودوں راہ دے وچ نئیں تہانوں پئے پوئے کوئی؟ نہ، راہ وچ کوئی نئیں پئے۔ اچھا، اچھا۔ فیر جدوں قافلہ ٹردا سی نا، اوہ ویلے پیندے سن، اگے پچھے جے بندے ٹر جاندے سی نا، اگوں لے پے جانا یا پچھوں پے جانا۔ تسی گھروں سارے نکل آئے سو اپنے؟ سارے۔ اوتھے رہیا تے نئیں جدوں گھروں نکلے؟ کوئی نئیں۔ تہاڈے خاندان دا چاچے، بابا، تایا؟ کوئی نئیں رہیا۔ سارے نکل آئے۔ سارے۔ اچھا، کیمپ چ تسی آ گئے، اوتھے کپورتھلے کہہ رہے او؟ فیر پنجیں ڈنگاں ما اسیں ایتھے لاہور آئے قافلہ۔ نئیں، اوہ جتھے تسی قافلہ کہندے بہہ گیا، تے اوتھوں فیر کنے دن اوتھے رہ کے، اوتھے کنے دن بعد ٹرے؟ 2-3 کلومیٹر آندے پئے نا، اوتھے جا کے اوتھے اکٹھے ہو کے بہہ گئے اک جگہ تے۔ قافلہ جتھے شام ہو جانی، ہاں۔ اوتھے ای بہہ جانا سڑک تے، ادھے ادھر، ادھے ادھر۔ نئیں، راہ چ کنی دفعہ کیمپ کتے لگا ہونا، اوتھے کنے دن رہے، کتھے کیمپ لگا سی، اوہی تہانوں پچھدے پئے آں۔ اوہ پنڈ ہیگا نئیں ہن کرنے اگا پتا۔ وڈے شہر شہر جان کے تے تسی رکے ہووے۔ توڑ جیہڑے سرحد تک تسی توڑ کیمپ ای لگدے آئے۔ ٹردے آئے پیدل؟ ہاں۔ گڈی تے نئیں بیٹھے، مال گڈی؟ نہ۔ راہ چ کوئی واقعہ تساں ویکھیا ہوئے، مسلمان مرے مرے، کوئی شہید ہوئے، کی اوتھے راہ چ کی ویکھیا، سارا دسو نا۔ گولی مارنی، ہاں۔ تے ریڑھ دینا۔ اوہ راہ چ تساں وڈھ ٹک ویکھی کوئی؟ فیر مسلماناں دی ملٹری جدے گئی نا جدوں، ہاں جی۔ لمبے لمبے جوان، ہاں۔ اوہ فیر ٹھل پئی، فیر رکھوالا دوئیں پاسے۔ اچھا بابا جی، جدوں تسی اوتھوں نکلے، اوہ کیہڑا سیزن سی، کی سی؟ ساؤن بھادروں سی اودوں؟ ہاں؟ ساؤن بھادروں سی اودوں؟ ہاں۔ تے راہ جدوں تسی آ رہے سو، راہ چ تسی کی ویکھیا کوئی واقعہ؟ راہ دے وچ کوئی شہید ہوئے، کوئی مسلمان، کوئی بچے، کوئی وڈے وڈیرے مرے؟ بچے بخا نوں چھڈ کے ار نوں آ گئے۔ تسی جدوں آ رہے سو راہ چ۔ وڈے وڈے، اج کل اسیں تے نئیں نقصان ہویا ساڈے۔ میں ہوراں دی پچھنا، مسلماناں دی بابے، اوہ کہ جدوں تسی آ رہے سو، راہ چ تسی وڈھ ٹک ویکھی، کوئی خون، کوئی مرے ہوئے لوکی راہ دے وچ پئے ہوئے پانیاں چ؟ اوہ جیہڑے ساڈے نال ٹردے سی نا قافلے نال، ہاں جی، ہاں جی۔ اوہ مردے سن، اوہ دنیا تھوڑی سی۔ ہاں، ہاں۔ تساں ویکھی نا، میں اکھاں نال صاف۔ ہاں، ہاں۔ تے راہ دے وچ پانی کتھوں پیندے او؟ پانی بس چپ ای، کوئی پانی ساڈے راہ دے وچ کھوہ اینے، کھوہ اے بڑے نیں، کھوہاں چ پی لینا سی۔ ہاں، بئی کھوہ چ سانوں ڈر لگیا سی بئی پانی نئیں پینا۔ کی سی تہانوں، کاہدا ڈر سی مطلب؟ بئی زہر پاؤندے سن۔ اچھا، اچھا۔ ہندو۔ ایہہ زہر سٹیا ہونا۔ ہاں۔ تے جدوں تسی اودھروں آئے تے راہ چ کھادا کی تسی؟ کوئی راہ چ روٹی؟ اوہ جیہڑی اوہ سبزی اوہ بنائی سی نا، اوہ پنجیری، اوہ کھاندے ساں۔ اچھا، اچھا، اوہ کھاندے ہو۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے تسی فیر کنے کو دن تقریباً ایتھے آئے؟ بارڈر کیہڑی سائیڈ توں گزرے سی؟ واہگے ولوں آئے؟ اسی لاہور آئے ساں، اسی اک 25 دناں دا آئے ٹر کے۔ 25 دن ٹردے آئے۔ تے اوہ جیہڑا گڈا سی کول تہاڈے، اوہدے تے بہہ جانا سی تسی؟ ہاں؟ جیہڑے گڈا تے دو ڈھگے لے کے اتے نہیں بہہ کے آئے ہوندے آ؟ اوہ عورتاں عورتاں بٹھائیاں اپنیاں اتے، اتے بٹھا کے نال لے آؤنے بڈھیاں بڈھیاں اپنیاں۔ نہیں، اوہ بندے ٹردے، بیبیاں بوبیاں، وڈیریاں۔ ہاں جی، ہاں جی، اوہ گل کرنا، اوہناں اتے بٹھا لیا۔ ہاں، ٹر کے آئے۔ اچھا، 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 صحیح۔ تے راہ دے وچ تسی کوئی اوہ جیہڑیاں ٹرین دی پٹڑی دے نال نال آئے سو؟ ہاں؟ سڑکے سڑک ہے کہ ٹرین دی پٹڑی دے نال نال لگے آئے ایدھر نوں؟ سڑک سی۔ اچھا، کوئی سڑک وڈی سی جیہڑی؟ جیہڑی گڈی جاندی ہے مین، اوہ وکھری ہے۔ گڈیاں بڑی کچیچیاں، جو اوتھے گڈی رک گئی، اج اوتھے انجن وڈھیا گیا۔ ہاں، ہاں۔ گڈی انجن لے کے ٹر گئے تے مگروں گڈی نوں پے گئے۔ اوہ پوری ٹرین ہی روک لیندے ہن تے مار دیندے ہن۔ ہاں، پوری ٹرین مار دتی۔ اوہ کون ماردا کون سی؟ اوہناں دی فوج یا اوہ ہندو سکھ جیہڑے دوسرے اوس ٹائم دے اوہ، ہاں، شرپسند لوکی اوہ پیندے ہن؟ میں کہیا کھل جو سی، اوہناں دا سر سی۔ اچھا، اچھا۔ ملٹری دی۔ ہاں، ہاں، ہاں۔ ملٹری کہندے سن۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں دی ملٹری دی، اوہناں دی اپنی سی، تے اوہ سہارا دیندے سن بئی ہتھ کر دینا، اوتھے پے جانا اوہناں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے تسی فیر بابے کیہڑے بارڈر تھانوں آئے سو پاکستان؟ ہیں؟ کدھروں لنگھ کے آئے ہو پاکستان؟ قصور ولوں۔ قصور والے بارڈر، گنڈا سنگھ والا؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے اوتھوں جدوں تسی اوتھے آ کے فیر اگوں کدھر نوں آئے؟ فیر اسی چلے گئے مظفرگڑھ، خانیوال۔ اچھا، اچھا۔ کجھ جی پٹ گئے، کجھ لاہور رہ گئے۔ ہاں، ہاں۔ اوتھے اک اک روٹی ملدی سی۔ اچھا۔ ہیں؟ ہاں، ہاں۔ تے نہ رجے نہ بھکھے۔ فیر اوتھے ایہہ پھردے رہے بئی ساکھ کہ رشتے دار وی برادری کوئی نیڑے چار گھر اکٹھے ہون، ہاں، ہاں، ہاں۔ بئی اوتھے بہواں گے۔ اچھا۔ نہ کوئی ڈنگر ملیا، نہ کوئی مکان ملیا۔ اینے چر آہ جیہڑے امرتسر کا ضلع سی، تے اوہ ددھ رڑک کے آ گئے ایتھے ہی نا، ایتھے آ گئے۔ شام چ گئے لوک ہی، مطلب سانوں ایمان نال کچھ نہیں ملیا۔ تے تہانوں اودھر 200 کلہ، ایدھر کوئی الاٹ کنی ہوئی فیر تہانوں پیلی؟ ہیں؟ ایتھے پیلی کنی الاٹ ہوئی فیر؟ کوئی پیلی نہیں آئی۔ اک وی نہیں ملی؟ نہ۔ کیوں؟ اودوں کاغذ نہیں آئے؟ پیو ہوری بڈھے سن۔ اسی منڈے ساں۔ پڑھے ساں کوئی نہیں، پلے پیسہ نہیں سی۔ اسی ایتھوں پنڈوں نکلنا، ایتھوں۔ تے گونگلو کھا، مولی کھا، گنا پاڑ، اندروں کوئی موہڑی چھک لے بالن دی۔ یعنی بڑے ماڑے حالات ویکھے آن کے، ایتھے وی آن دے بعد۔ بڑے، بڑے۔ فیر اللہ پاک نے بانہہ پھڑی آہستہ آہستہ۔ تے فیر مطلب اوہ زمیناں جو آئی ہی نہیں، جو اتے جیہڑے واقف سن نا، پڑھے لکھے، اوہ ناں لے کے نا ساڈا وڈیاں دا، تے اوہ کوئی ایدھر لے گیا، کوئی، اچھا، اچھا، ایدھر لے گیا۔ اوہ تہانوں فیر ایتھے پکے ہن، اوہ ایتھے رہ رہے ہو، ہیں؟ اسی ایتھے محنت مزدوری کر کے 5-5، 4-4 کلے بنائے ہن۔ اک خلیفہ صاحب پٹیالے دا، ایہہ سارا پنڈ اوہدا سی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا کی ناں سی؟ ایس پنڈ دی گل کرنا پئی، اوہدا پنڈ سی۔ ایس پنڈ؟ ہاں۔ نہیں، اوہ خلیفہ جیہڑا کہہ رہیا، ایہہ پنڈ دا سی اوہ۔ ہاں۔ ایدھر اودھر چلا گیا جیہڑا۔ ہاں۔ مائیگریٹ ہو گیا۔ اچھا، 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 صحیح۔ اوہ فیر ویچ گیا تھوڑی تھوڑی، آہندا رہیا بئی لے لو، نہیں، پیسے ہوندے نہیں۔ تے ایتھے آن کے فیر تہانوں جیہڑے تسی گھر چ بیٹھے تہانوں لبھیا تے اوہ کچا لبھا کہ پکا لبھ گیا؟ کی؟ جدوں اودھر تسی ایدھر آ گئے سو، ہاں۔ ایتھے آن کے کیہڑے گھر چ بیٹھے فیر، کچا سی کہ پکا؟ اوہ کیہڑا؟ کوڑا مال کی۔ ہیں؟ کوڑا مال دیاں، جتھے مال رات نوں۔ اچھا بابا جی، ہن تہاڈا اپنے پچھلے پنڈ چڑھدے پنجاب جان نوں دل کردا؟ اپنا پنڈ ویکھن نوں دل کردا پچھلا؟ کردا تو ہے۔ اچھا۔ ڈر وی لگا بابا، کدے اس گئے۔ اوتھے نہ رکھ لین تہانوں۔ ہیں؟ نہیں، تسی اگر جاندے ہو، تسی اپنا پنڈ، اپنا محلہ، اپنا اوہ گھر پچھان سکدے ہو اگر اونج ای ہووے تے؟ ہاں، دروازہ مینوں اک، میں توڑ گلی گلی اپنے گھر ٹر جانا۔ اچھا جی۔ بھاویں اکھاں بند نیں تاں وی لبھ لو گے؟ ہیں؟ بھاویں تسی اکھاں بند نیں تاں وی لبھ لو گے کیہڑا گھر، ہاں، کیہڑی گلی؟ ہاں۔ اچھا جی۔ پکی گلیاں جی، وچکار باہنی سی۔ تے لبھ لاں گا میں۔ ٹھیک ہو گیا جی اج، بس ٹھیک۔ کی پیغام دینا چاہندے ہو اوتھوں والے جیہڑے تہاڈا پنڈ قبیلہ شہر؟ اوتھوں والیاں نوں کوئی کہنا چاہندے ہو؟ اوتھے جاندے نیں۔ نہیں، اگر جنہاں تہاں ناں دسے نیں، جنہاں تہاں ناں دسے نیں، اوہناں وچ کوئی زندہ ہووے یا اوہناں دی اولاد نوں سندی ہووے تاں کجھ کہنا چاہندے ہو اوہناں نوں؟ تسی اپنا پنڈ ویکھنا چاہندے ہو، کی کہنا چاہندے ہو اوہناں نوں؟ کجھ کہنا چاہندے کجھ؟ جانا تاں چاہندے آں، پنڈ وی ویکھنا چاہندے آں، باقی زمین دا وی کوئی پٹواری نوں کہہ کے کچھ کر سکدے آں، باقی پلے ہی کوئی نہیں ہے جنی۔ ہیں؟ نہیں، اگر اپنا گھر ویکھنا نا اوتھے۔ اگر اوتھے کوئی تہاڈا ویہندا ہووے تاں تسیں ساڈا جی کوئی نہیں ایتھے۔ ایتھے رکو۔ نہیں، تسیں نا